بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں اصغر علی تے اسیں گل کراں گے دو خبراں دی۔ دو ایسیاں خبراں آئیاں نیں جیہڑیاں پاکستان واسطے بہت زبردست تے بہت خوشی دا باعث نیں، پاکستانیاں واسطے وی۔ تسیں سنو گے، تسیں وی خوش ہووو گے۔ تہانوں پتہ ہے کہ پاکستان دی حکومت نے پچھلے دناں دے وچ جی ڈی پی دے حوالے نال 3.94 دے اعداد و شمار جدوں پیش کیتے تے اپوزیشن نے بڑی تنقید کیتی۔ اپوزیشن دا خیال سی کہ حکومت ایہہ جھوٹے اعداد و شمار لے کے آئی ہے تے حکومت جیہڑی ہے اوہ فورجری کر رہی ہے اعداد و شمار دے نال، کیونکہ بعض حکومتاں کردیاں وی رہیاں نیں پاکستان دے وچ تے اوہناں نے وی ایہی سوچیا ہوئے گا کہ شاید ساڈے طرح ایہہ وی فورجری کر رہے نیں، غلط اعداد و شمار پیش کر رہے نیں۔ لیکن ہن اوہناں اعداد و شمار دے اتے انٹرنیشنل ٹھپا لگ گیا، یعنی کہ عالمی ٹھپا لا دتا ہے۔ عالمی اخبارات دے وچ پاکستان دی معیشت دے حوالے نال بہترین خبراں سامنے آئیاں نیں۔ سب توں پہلے گل کر لیندے آں فوربز میگزین دی۔ ناظرین، ایہہ جیہڑا فوربز میگزین ہے، جیہدے وچ پاکستان دے بارے خبر چھپی ہے، پاکستان دی معیشت دے بارے خبر چھپی ہے، پہلے تے اس میگزین دے بارے تسیں ایہہ سمجھ لوو کہ ایہہ میگزین ہے کی۔ ایہہ بزنس کمیونٹی دا سب توں زیادہ پڑھیا جان والا میگزین ہے، جیہنوں پڑھن توں بعد پوری دنیا the business community اپنیاں پالیسیاں ڈیزائن کردی ہے۔ فوربز میگزین نے اک خبر شائع کیتی ہے پاکستان دے حوالے نال۔ اوہ خبر میں تہاڈے سامنے رکھ دینا، تہانوں آپ پتہ چل جائے گا کہ حکومت جھوٹ بول رہی سی یا اپوزیشن۔ فوربز میگزین آکھ رہیا ہے کہ جناب، Pakistan's public debt to GDP remained broadly unchanged according to the IMF۔ یعنی I am F دے مطابق، پاکستان دے مطابق نہیں، کسے ہور دے مطابق نہیں، اپوزیشن دے مطابق نہیں، حکومت دے مطابق نہیں، I am F دے مطابق پاکستان دی public debt to GDP remained broadly unchanged، یعنی کہ پاکستان دی جیہڑی جی ڈی پی ہے اوہ چینج نہیں ہوئی۔ کرونا آیا، معیشت نوں جھٹکا لگا ہے، لیکن پاکستان دی جیہڑی اکانومی ہے اوہ اس طرح ڈسٹرب نہیں ہوئی، اوہ مینٹین رہی ہے اور حکومت دی پالیسیاں دی وجہ توں مینٹین رہی ہے۔ اگے اخبار کی لکھدا ہے؟ اگے لکھدا ہے، Even giants like United States and India have had difficulty dealing with the coronavirus pandemic. Pakistan has succeeded in reviving its economy, which is expected to grow by nearly 4% in 2021. ایہہ تے 3.94 توں وی اگے نکل گئے نیں۔ I am F ایہہ کہہ رہیا ہے کہ پاکستان دی جیہڑی جی ڈی پی ہے اوہ 4% تک پہنچن دی امید ہے 2021 دے وچ، یعنی ایس ٹائم 4 دے اگے پچھے چل رہی ہے تے 3.94 وی کراس کر گیا۔ ایہہ I am F دی رپورٹ ہے۔ I am F دی گہری نظر ہوندی ہے پاکستان the economy دے اتے، پاکستان دے اکانومی اشاریاں دے اتے، پاکستان دی ہر چیز دے اتے I am F دی گہری نظر ہوندی ہے۔ تے ایہہ جیہڑا فوربز میگزین ہے، ایہہ I am F دے اکارڈنگلی بیان کر رہیا، I am F توں اعداد و شمار لے کے بیان کر رہیا ہے کہ حکومت دیاں کرونا وائرس دے حوالے نال پالیسیاں دی وجہ توں پاکستان the economy collapse ہون توں بچ گئی، پاکستان the economy جیہڑی ہے اوہ ڈسٹرب ہون توں بچ گئی، زیادہ ڈسٹرب نہیں ہو سکی۔ پاکستان دی حکومت نے ایسیاں پالیسیاں اپنائیاں سن، اوہدی وجہ توں پاکستان جلدی تے ریپڈلی اکانومی اوہدی گروتھ کر رہی ہے اور پاکستان اگے ودھ رہیا ہے۔ اس توں بعد اخبار لکھدا ہے کہ the services sector, which is forecasted to grow by 4.43% in 2021, is responsible for the majority of the growth. یعنی ایہہ جنی وی گروتھ سامنے آ رہی ہے، ایہدی سب توں وڈی وجہ ایہہ وے کہ پاکستان دا جیہڑا سروسز سیکٹر ہے، اوہ 4.43% دی ریشو نال ودھ رہیا ہے۔ سروسز سیکٹر اوہ سیکٹر ہوندا ہے جیہدے وچ ودھوتری دا مطلب ہے کہ پاکستان دے وچ اوور آل ودھوتری ہو رہی ہے، ہر سیکٹر ترقی کر رہیا اور ہر جگہ تے ترقی ہو رہی ہے، ہر بزنس ترقی کر رہیا۔ اگر سروسز سیکٹر چل رہیا ہے تے سمجھو سب کجھ چل رہیا، اگر سروسز سیکٹر نہیں چل رہیا تے سمجھو کجھ وی نہیں چل رہیا۔ سروسز سیکٹر اک مین انڈیکیٹر ہوندا ہے کسے وی اکانومی دے وچ، تے اوہدے حوالے نال لکھ رہے نیں کہ اوہ سب توں وڈی وجہ ایہہ وے کہ 4.43% دی جیہڑی ودھوتری ہو رہی ہے سروسز سیکٹر دے وچ، ایہہ سب توں وڈی وجہ ہے پاکستان دی ہن ہون والی، موجودہ ہون والی اکانومی دے وچ۔ اس توں بعد فوربز میگزین لکھدا ہے کہ گورنمنٹ نے ایسے میژرز لئے، ایسے اقدامات کیتے جیہدی وجہ توں اکانومی جیہڑی ہے اوہنوں کوئی زیادہ نقصان نہیں پہنچیا۔ اوہ اقدامات کی سن، اوہناں دا وی اک جائزہ لیا اخبار نے۔ اوہدے وچ اوہ لکھدا ہے کہ جدوں انڈیا دے وچ صورتحال بہت زیادہ خراب ہوئی تے پاکستان دے وچ پاکستان دی حکومت نے وڈے لیول تے اویئرنیس کمپین چلائی تے لوکاں نے ماسک پانے شروع کیتے، جیہدی وجہ توں پاکستانی جیہڑے نیں اوہ کرونا وائرس نوں اک حد توں زیادہ ودھن توں روکن چ کامیاب ہو گئے، جیہدی وجہ توں معیشت جیہڑی ہے اوہ اپنے پیراں تے کھلون تے کامیاب ہوئی۔ اس توں بعد اخبار نے جیہڑی ڈیٹیل لکھی ہے، اوہدے وچ ویکسین پلان دا وی ذکر کیتا ہے کہ پاکستان نے بہترین انداز نال اک سٹریٹجی بنا کے چائنا دے نال مل کے اک ویکسین وی تیار کر لئی اپنی، جیہنوں پاک ویک کہندے نیں، یعنی پاکستان اپنی ذاتی ویکسین وی بنا چکیا ہے۔ تے پاکستان اس توں پہلے چائنا دی ویکسین وی استعمال کردا رہیا تے ہن تیکر پاکستان نے اپنی کافی ساری جیہڑی پاپولیشن ہے، اوہنوں ویکسینائز وی کر لیا ہے، ویکسین وی دے دتی ہے لوکاں نوں اور مزید وی لگدی جا رہی ہے لوکاں نوں ویکسین۔ تے جیویں جیویں ویکسین لگدی جا رہی ہے، اوویں اوویں پاکستان دے وچ کرونا دی وبا جیہڑی ہے، اوہدے تے قابو پان چ حکومت نوں کامیابی مل رہی ہے تے معیشت جیہڑی ہے، ایہدی وجہ توں اوہنوں کوئی ڈسٹربنس نہیں ویکھنی پئی۔ فیر سٹاک مارکیٹ the اوہنے ذکر کیتا کہ سٹاک مارکیٹ نے پاکستان دی تاریخ دی سب توں زیادہ بزنس کیتا ہے اور ایہہ وی اک بہت وڈا انڈیکیٹر ہے جیہڑا پاکستان دی معیشت دی ودھوتری دی گواہی دے رہیا ہے۔ اس توں علاوہ اوہناں نے اکانومک گروتھ دے حوالے نال سٹیٹ بینک آف پاکستان دے جیہڑے رضا باقر صاحب دے فگرز نیں، اوہناں نوں وی ڈسکس کیتا کہ ایہہ فگر سامنے آئے نیں۔ اوور آل جیہڑی گل بات ہے، اوہ ایہہ وے کہ پاکستان دی جیہڑی معیشت ہے، اوہ بڑی تیزی دے نال نہ صرف اپنے پیراں تے کھلو چکی ہے، بلکہ اگے ودھن واسطے تیار ہے۔ تے سب توں زیادہ خوشی دی گل ایہہ وے کہ خطے دے دوجے جنے وی ملک نیں ساڈے آلے دوالے، خاص طور تے انڈیا ہو گیا، بنگلہ دیش ہو گیا، بھوٹان ہو گیا، نیپال ہو گیا، یا ہور خطے دے جیہڑے دوسرے ممالک نیں، اوتھے اجے تک اوہ صورتحال نہیں۔ کرونا نے اوتھے اجے تک ہنیر پایا ہویا ہے اور پاکستان دے وچ انڈسٹری وی کم کرنا شروع ہو گئی ہے۔ ریکارڈ قسم دا ٹیکسٹائل نوں جیہڑا ہے اوہ آرڈر we ملیا ہے اور اس توں علاوہ پاکستان اوور آل جیہڑا نا اوہ تیزی دے نال گروتھ کر رہیا اور اوہدی جیہڑی جی ڈی پی ہے، اوہ حکومت تے کہہ رہی ہے کہ اگلے سال تک اسیں 6% نوں اپڑ جاواں گے۔ تے جے ایسے طرح سپیڈ چلدی رہی ترقی دی، تے ایہہ وی ممکن ہے کہ حکومت دے جیہڑے اعداد و شمار نیں، اوہ صحیح ثابت ہو جان یا اس توں وی اگے نکل جاوے کم، کیونکہ جیہڑیاں بیسک سٹرکچرل چینجز ہے سن، اوہ اس گورنمنٹ نے کیتیاں نیں، جیہدی وجہ توں ہر شعبے دے وچ اور ہر ڈپارٹمنٹ دے وچ بہترین نتائج ویکھن دے وچ آ رہے نیں۔ دوجی خبر ایہہ وے جناب کہ ابھی دے ناں توں اک کمپنی آئی ہے، جیہڑی 20 لکھ ڈالر دی انویسٹمنٹ دے نال پاکستانی لوکاں نوں قرضہ جات فراہم کرن جا رہی ہے اور اوہ انٹرسٹ نہیں لوے گی اور اوہ اک بہترین سروس پرووائیڈ کرن جا رہی ہے۔ ایہدے حوالے نال زیادہ گل بات نہیں کراں گے، لوک سمجھن گے کہ پتہ نہیں اسیں کمپنی دی مشہوری کر رہے ہاں، لہٰذا تسیں ایہنوں سرچ کر سکدے ہو۔ ایہہ وی اک بڑی اچھی انویسٹمنٹ ہے، بڑی اچھی خبر ہے، جیہڑی کہ لوئر کلاس طبقے واسطے بڑی خوشی دی گل ہے اور اس طرح دی انویسٹمنٹس ہونیاں چاہیدیاں نیں، جیہڑیاں کہ پبلک دے اتے ہون، لوکاں دے اتے ہون، لوکائی دے اتے ہون، تاکہ لوکاں نوں جیہڑا ہے اوہ جین دے راہ لبھدے رہن تے لوک جیوندے وسدے رہن۔ تسیں وی جیوندے وسدے رہوو۔ سانوں دیو اجازت، رب راکھا۔